انجم سلیمی صاحب، جناب یاسر عرفات صاحب، مہر الطاف بھروانہ صاحب، اک غزل دے دو شعر۔ میرا دل اے کہ تھوڑا جیہا جیہڑا نا رنگ اس پاسے ای لے جاویے۔ بھائی سجاد صاحب، کہ تھار سنی تے پیر سڑدن، ایہہ میری دھرتی دے ہیٹھ کی اے؟ تھار سنی تے پیر سڑدن، عنبر صاحب، تھار سنی تے پیر سڑدن، ایہہ میری دھرتی دے ہیٹھ کی اے؟ وچ بہاراں دے پتے جھڑدن نے، میری دھرتی دے ہیٹھ کی اے؟ وچ بہاراں دے پتے جھڑدن، ایہہ میری دھرتی دے ہیٹھ کی اے؟ ایہہ کوئی تاں ہوندا جو پچھلی راتیں خاموش پکھواں دی بولی سندا۔ ارسلان اشرف، ایہہ وی سرگودھے توں، صرف بھائی طیب دے عقیدت مند ہن، ساڈے وی نکے ویر ہن، صرف مشاعرہ سنن آئن کہ کوئی تاں ہوندا جو پچھلی راتیں خاموش پکھواں دی بولی سندا۔ واسی سدھراں دے ہوکے بھردے نے، میری دھرتی دے ہیٹھ کی اے؟ واسی سدھراں دے ہوکے بھردن، ایہہ میری دھرتی دے ہیٹھ کی اے؟ ایہہ میں ساری غزل نہیں سنیندا کہ خواب لگدے نے چار موسم تے پنجاں نئیاں دا مٹھا پانی۔ خواب لگدے نے چار موسم تے پنجاں نئیاں دا مٹھا پانی۔ واسی سدھراں دے ہوکے بھردے نے، میری دھرتی دے ہیٹھ کی اے؟ غزل دا شعر بھل گیا میں۔ چلو وچوں وچوں گزر جانا۔ چلو، بھائی اعجاز، ایہہ ساڈی برادری وی ہن تے ایہہ مڑ انج وی وکیل وی ہن، ڈاڈھی جیہی قوم ہے۔ میں تہاڈی نذر اک شعر کرنا کہ بلکہ سارے دوستاں دے، کہ جداں دھرتی دے لائی وکدن، جداں گل پال وکدے ہن، اوداں کوڈی دے مل بدلے ہزاراں لال وکدے ہن۔ انجم سلیمی صاحب، جداں دھرتی دے لائی وکدن، جداں گل پال وکدے ہن، اوداں کوڈی دے مل بدلے ہزاراں لال وکدے ہن۔ حقیقت ڈھونڈ سوکھی اے، پہلا مجرم شکاری نہیں، پچھے پکھواں دے بھا لگدن، پہلے تاں جال وکدے ہن۔ حقیقت ڈھونڈ سوکھی اے، انشاءاللہ اج دے حالات دے مطابق ہوسی۔ حقیقت ڈھونڈ سوکھی اے، پہلا مجرم شکاری نہیں، پچھے پکھواں دے بھا لگدن، پہلے تاں جال وکدے ہن، پہلے تاں جال وکدے ہن۔ ثمینہ تبسم، حسن دا مان چنگا نہیں۔ توں ڈریا کر خدا کولوں۔ حسن دا مان چنگا نہیں، توں ڈریا کر خدا کولوں۔ پیغمبر وی سنیندا ہے جو اٹیاں نال وکدے ہن۔ پیغمبر وی سنیندا ہے، پیغمبر وی سنیندا ہے جو اٹیاں نال وکدے ہن۔ کہ رلدے چن کے ویچن دا تیرا اعتراض نہیں بندا۔ اتھے بندیاں دے سر وکنے، اجاں تاں وال وکدے ہن۔ کہ رلدے چن کے ویچن دا، کہ رلدے چن کے ویچن دا تیرا اعتراض نہیں بندا، تیرا اعتراض نہیں بندا۔ اتھے بندیاں دے سر وکنن، اجاں تاں وال وکدے ہن۔ یاسر بھائی، دعوت فکر دے رہیا، ایہہ ہڈیاں دا تھکیڑا تے ضعیفی کون پچھدا اے؟ ایہہ ہڈیاں دا تھکیڑا تے ضعیفی کون پچھدا اے؟ جوانی اچ وی عمراں دے کئی ورلے سال وکدے ہن۔ جوانی اچ وی عمراں دے، جوانی اچ وی عمراں دے کئی ورلے سال وکدے ہن۔ انجم ویلے دا حاکم ہیں، کوئی جھبدے کر سبب پیدا، میری جاگیر وک گئی اے، میرے پئے بال وکدے ہن۔